الحمد للہ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلى آلہ واصحابہ اجمعین ارسلہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فَإِذَا فَرَغْتَ فَانصَبْ وَإِلَى رَبِّكَ فَارْغَب صدق اللہ مولانا العظیم وبلغنا رسوله النبی الامین الکریم ونحن على ذلك لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ بڑی محبت نال درود و سلام۔ یوں کرم سرکار ہونا چاہیے، یوں کرم سرکار ہونا چاہیے، یوں کرم سرکار ہونا چاہیے آپ کا دیدار ہونا چاہیے، آپ کا دیدار ہونا چاہیے، بس یہی ایک کار ہونا چاہیے، بس یہی ایک کار ہونا چاہیے، کہ مصطفیٰ سے پیار ہونا چاہیے۔ مل کے پڑھ لو، مصطفیٰ سے پیار ہونا چاہیے، مصطفیٰ سے پیار ہونا چاہیے، جب کھلے آنکھیں میری تو سامنے یا رسول اللہ، جب کھلے آنکھیں
آنکھیں میری تو سامنے سامنے جب کھلے آنکھیں میری تو سامنے آپ کا دربار ہونا چاہیے آپ کا دربار ہونا چاہیے مصطفیٰ سے پیار ہونا چاہیے جب بکے ہم سب تمہارے نام پر نام پر جب بکے ہم سب تمہارے نام پر تو طیبہ کا بازار ہونا چاہیے تو طیبہ کا بازار ہونا چاہیے مصطفیٰ سے پیار ہونا چاہیے کلمہ پڑھ کے مصطفیٰ کا منکرو کلمہ پڑھ کے مصطفیٰ کا منکرو دل سے بھی اقرار ہونا چاہیے دل سے بھی اقرار ہونا چاہیے مصطفیٰ سے پیار ہونا چاہیے گرامی قدر معزز سامعین اور حاضرین حضرات تھوڑی آواز گرامی قدر معزز سامعین و حاضرین حضرات الحمدللہ جیڑیاں 12 محافل میلاد النبی دے حوالے نال ہو رہی نے انہاں وچوں اج 11ویں محفل ہے جس کے اندر میں تے تسی حاضر ہاں اج دی محفل تو فائدہ اٹھاندیاں سورۃ الانشراح جہدا دوسرا نام ہے سورہ علم نشرح او دے کچھ تفسیری فوائد او دی تفسیر بیان کریں گے اللہ کریم حق سچ کہن دی توفیق عطا فرمائے اچھا جڑے دوست ٹیک لا کے بیٹھے نے نا میں ویکھ رہا اکثر ایہو ہی سوندے نے ٹیک ختم کر دو جڑے بزرگ نے یا بیمار نے وہ ٹیک لا کے بیٹھ سکتے ہیں مسجد کے اندر آج جڑے چنگے بھلے ٹیک لا کے بندے نا یہ ٹیک لا کے سو جاتے ہیں تے جدوں بیٹھنا محفل دے اندر تے پھر سون دا تے مقصد کوئی نہیں کیونکہ جس مقصد ہی آئے وہ مقصد پورا نہیں ہوندا اس واسطے جے کسی نو نیند آ رہی ہوئے وہ دا سوکھا طریقہ ہے کہ دوبارہ تازہ وضو کر کے آ جائے تے دوسرا ٹیک لا کے نہ بیٹھو ٹیک لا کے بیٹھو گے تے نیند غالب آئے گی نیند دا غلبہ ہوئے گا تو انہوں نیند آئے گی اس واسطے میں تے جو بیان کرنا کوئی بھی نہ سنے میں تاں بھی کری جانا لیکن یہ ہے کہ جے تسی جا کے سنو گے تو کوئی نہ کوئی گل تے تانوں یاد رہ ہی جائے گی نا تو اس واسطے کوشش کریا کرو یہ کوئی لمبا چوڑا تے ٹائم نہیں ہوندا مختصر ٹائم ہوندا ہے تے اس تے دے وچ جا کے بیٹھا کرو بلکہ جے کوئی پڑوسی سو رہا ہوئے انہوں ماڑا جا ہلا دیا کرو بھائی تو محفل چ بیٹھا یا ایک واری وضو کریا اگر چوکڑی مار کے بیٹھے ہو تو گوڈیاں پر بہ جاؤ گوڈیاں پر نیند ہوندی ہے چوکڑی مار لو چوکڑی ماریا نیند اپنی حیت بدل لو تو نیند ختم ہو جاتی ہے جے پھر بھی ختم نہ ہوئے تو ایک باری تازہ وضو کرو وضو الوضو پہ نیت ثواب مستحب ہے وضو تے وضو کرنا ثواب کی نیت نال مستحب عمل ہے تو پھر یہ کر لیا کرو یہ نال بھی نیند تو کافی سکون ہو جاتا ہے تو گرامی قدر سورہ مبارکہ سورۃ الانشراح
یا سورہ علم نشرہ، یہ ایک رکوع ہے، یہ مکیہ سورت ہے، یہ اندر ایک رکوع ہے، یہ ٹوٹل 8 ایتاں نے، یہ اندر ٹوٹل 27 کلمے نے اور 103 حرف نے اس کے اندر، سورہ علم نشرہ کے اندر۔ اور سورہ علم نشرہ مکہ مکرمہ کے اندر سورۃ الضحیٰ، سورہ والضحیٰ تو بعد نازل ہوئی، اور اس سورت کے اندر پروردگار عالم نے ان 8 سورتوں کے اندر جو کچھ بیان کیتا ہے، علم نشرح لک صدرک، پہلے ترجمہ سن لو پھر اگے چل دے ہیں۔ فرمایا علم نشرح لک صدرک، پیارے محبوب کیا اساں تہاڈی خاطر تہاڈا سینہ نہیں کھول دیتا؟ وَوَضَعْنَا عَنْكَ وِزْرَكَ، اور اسی تہاڈا جڑا بوجھ سی وہ اتار چھڈیا ہے۔ الَّذِي أَنْقَضَ ظَهْرَكَ، جڑے بوجھ نے تہاڈی پشت نو، پیٹھ نو بوجھل کیتا ہویا سی۔ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، سونیا اسا تیرا ذکر تیری خاطر بلند کر چھڑے۔ ورفعنا، اور ہم نے بلند کیا لکا تیرے لیے، ذکرک تیرا ذکر، سونیا تیرا ذکر اسا تیرے واسطے بلند کر چھڑے۔ فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا، ہر تنگی دے نال آسانی ہے۔ اِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا، بے شک ہر مشکل دے نال آسانی ہے۔ فَإِذَا فَرَغْتَ فَانْصَبْ، پیارے محبوب جدو تبلیغ والے اس پروگرام تو تھوڑی فراغت ملے، وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب، کہ اپنے رب وال راغب ہو جایا کرو، عبادت کریا کرو، رب کو دعاواں منگیا کرو۔ اس کے اندر علم نشرح لک صدرک، میرے آقا علیہ السلام دی عظمت نظر آندی ہے۔ جدوں اللہ نے موسیٰ علیہ السلام نو فرمایا پیارے موسیٰ تو تے اپنا پائی نو لے کے ہارون نو اذهب الى موسیٰ اذهب الى فرعون فإنه طغى، اب فرعون وال جاؤ، اس واسطے کہ وہ سرکش ہو گیا ہے، وہ حد تو تجاوز کرنے والا ہو گیا ہے۔ تو موسیٰ علیہ السلام نے کی عرض کی تھی رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی، یا اللہ میرا سینہ کھول دے، رب اشرح لی صدری ویسر لی امری، میرا کام آسان کر دے، واحلل عقدۃ من لسانی، میری زبان دی گرہ کھول دے، یفقہوا قولی، تاکہ میری گل نو سمجھ سکن۔ ادھر موسیٰ علیہ السلام دعا مانگ دینے یا اللہ میرا سینہ کھول دے، ادھر اللہ فرماندہ سونیا علم نشرح لک صدرک، کیا سونیا اسی تیرا سینہ کھول نہیں چھٹیا؟ ادھر موسیٰ علیہ السلام دعا مانگ رہے ہیں کہ یا اللہ سینہ کھول دے۔ اے کلیم اور حبیب دے اندر کڈا واضح فرق ہے، کلیم اوئے جیڑا کہندے یا اللہ میرا سینہ کھول دے، حبیب اوئے جنہوں اللہ فرماندہ سا تیرا سینہ کھول چھٹیا، حبیب ہوئے جنہوں اللہ فرماندہ سونیا اسا تیرا سینہ کھول چھٹے۔ اور اگے فرمایا وَوَضَعْنَا عَنْكَ وِزْرَكَ،
اسی وہ تیرا بوجھ بھی اتار چھڈیا ہے. وہ جڑا نبوت والا بوجھ سی اتار چھڈے, کیونکہ جدو وحی آئی نبی پاک علیہ السلام نے بڑا بوجھ محسوس کیتا کہ کی بنے گا. جدو پہلی وحی آئی نبی پاک علیہ السلام والا, اقرا بسم ربک الذی خلق, نبی علیہ السلام کی عادت سی غار حرا دے اندر عبادت کرتے رہندے. ادو نماز تے فرض نہیں سی ہوئی. یہ لوگ جڑے نے اصول لذت واسطے بھی اللہ دی عبادت کرتے ہیں. تو آقا علیہ السلام عبادت کرتے سن. ایک دن عبادت کر رہے ہیں تو جبریل آ گئے. اقرا بسم ربک الذی خلق, سونیا پڑھیے اپنے رب دے نام نال جن نے انسان نو پیدا کیتا. خلق الانسان من علق, پڑھیے سونیا. میرے آقا علیہ السلام نے فرمایا ما انا بقارئ, میں پڑھن والا نہیں. اچھا اتنے دو ترجمے کیتے جاندے نے. ایک ترجمہ ہور بھی بن سکتا ہے, عربی زبان بڑی وسیع ہے, ایک ایک لفظ دے کئی ترجمے بن جاندے نے, لیکن ویکھنا ہے کہ اس جگہ تے مناسب ترجمہ کیڑا ہے. اقرا پڑھیے, اگوں میرے آقا جواب دیندے نے ما انا بقارئ, میں پڑھن والا نہیں. ایک دا ترجمہ کیتا جاندہ ہے میں پڑھیا ہویا نہیں. ہن انہاں جو صحیح ترجمہ کیڑا ہے؟ یہ ترجمہ بھی بنتا ہے کہ میں پڑھیا ہویا نہیں. یہ بھی بنتا ہے میں پڑھن والا نہیں. دوسرے مارکے دے لوگ جڑے نے وہ ترجمہ یہ ہوئی کرتے ہیں ما انا بقارئ, میں پڑھیا ہویا نہیں. اسی کہنے کہ ما انا بقارئ, میں پڑھن والا نہیں. یہ فرق دا پتہ کیویں لگے گا؟ تو صحیح ترجمہ کیڑا ہے؟ تھوڑی جی توجہ دیو گے سمجھ آ جائے گی. اگر تے جبریل کوئی لکھی ہوئی چیز لے کے آندے, مثال دے طور تے کاغذ تے کچھ لکھیا سی, تختی تے کچھ لکھیا سی, او میرے نبی دے رکھ دے سامنے, میرے نبی فرماندے ما انا بقارئ, مینوں کی پتہ ہے کی لکھیا, میں تے پڑھیا ہویا ہی نہیں. پھر تے ترجمہ ٹھیک بنتا ہے. پر جبریل تے لکھیا ہویا لے ہی کچھ نہیں. وہ تے کہندے نے میرے پیچھے پیچھے پڑھو, اقرا پڑھیے, اقرا پڑھیے. تے بندہ ان پڑھ بھی ہوئے تے انہوں تسی اگے اگے پڑھی جاؤ, پیچھے پیچھے پڑھی جاندہ ہے. پھر ما انا بقارئ, اے دا ترجمہ کریم میں پڑھیا ہویا نہیں تے گل نہیں بن دی. جیسا کہ لوگ کہندے نے اے دا ترجمہ ہے انا بقارئ, میں پڑھنے والا نہیں. مطلب کہ میں پڑھنے والا نہیں, میں تے پڑھان واسطے آیا. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, سرکار کی آمد, دلدار کی آمد, انکار کی آمد, آمد مصطفیٰ. جبریل امین علیہ السلام نے نبی علیہ السلام نو سینے نال لایا. آقا علیہ السلام فرماندے نے اینا دبایا حتی بلغنی الجہد. بخاری دے لفظ نے حتی بلغنی الجہد. یہ دا ترجمہ بنتا ہے کہ اینا دبایا حتی کہ جبریل تھک گیا. پھر آکے اقرا پڑھیے, فرمایا ما انا بقارئ, میں پڑھن والا نہیں. 3 باری انج ہویا. اخیر جبریل کہنے لگے اقرا بسم ربک الذی خلق, اس رب دے نام نال پڑھ جن نے انسان نو پیدا کیتا. اگوں میرے نبی نے پڑھنا شروع کر. میرا نبی دسنا چاہتا سی میں جبریل دا شاگرد نہیں, میں نو جبریل کو نہیں میں پڑھیا, میرا استاد جبریل نہیں, میرا رب او اللہ ہے جڑا فرماندا ہے الرحمن علم القرآن, رحمان نے رحمت دیاں لوڑیاں دے دے کے قرآن پڑھایا ہے.
تو علم نشرح لک صدرک، سونیا اسی تیرا سینہ کھول دیتا. مفسرین نے یہ کئی مطلب بیان کیتے نے کہ سینہ کھولنے کا مطلب کی ہے. یہ ایک مطلب یہ ہے، مطلب تے 12-13 بیان کیتے نے مفسرین نے، سارے بیان نہیں کرتا، لیکن ایک جڑا ہے وہ بیان کر دینا تقریباً سارے نالوں مناسب ہے اس کی تفسیر کہ سونیا تیرا سینہ کھول دیتا. کی مطلب جدوں لوکی گلاں کردے سن نا نبی پاک علیہ السلام نو، آقا علیہ السلام نو کوفت ہوندی سی، تکلیف ہوندی سی، تو اللہ تعالیٰ نے فرمایا سونیا اسی تیرا سینہ کشادہ کر دیتا، اے جو مرضی آکی جان تو برداشت کرتا رہے گا. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ تشہید میلاد النبی. اور دوسرا مطلب ہے بھی یہ سینہ کھولن دا، سونے اسی تیرا سینہ اینا کھول دیتا، اچ غیب دیاں گلاں بھی سما گئیاں نے، شہادت دیاں گلاں بھی سما گئیاں نے. اسے واسطے نبی پاک علیہ السلام غیب بھی جانتے سن، شہادت بھی جانتے سن. اور اگے وَوَضَعْنَا عَنْكَ وِزْرَكَ، اے بوجھ جدو جبریل نے کہا نا کہ میں اللہ والوں فرشتہ آیا تے ایتاں نے قرآن دیا میں وہی لے کے آیا، تو انہوں حکم آ گیا نبوت کا اعلان کرو. آقا علیہ السلام کار تشریف لے آئے، بخار چڑھ گیا. آندے سیدہ خدیجۃ الکبریٰ نو فرمان لگے زملونی زملونی، مینوں چادر دے دیو، مینوں چادر دے دیو. چادر لے کے آرام کر لگ پہ جی بخار محسوس کرتے ہیں. حضرت سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دیا نے یا رسول اللہ، عرض کر دیا نے میرے سرتاج وجہ کی ہے، اج وجہ کی ہے عبادت کرتے اگے بھی جاندے ہو، اج تھکاوٹ کیوں، جسم کمبدا کیوں ہے، اج چادر کیوں منگی جاندے ہو. میرے نبی نے ساری گل بات سنائی، فرمایا مینوں اپنی جان دا خطرہ ہے. حضرت خدیجۃ الکبریٰ نے جواب دیتا سونیا تسی تے غریباں دے ہمدرد ہو، تسی یتیماں بے کساں دے ماوا تے مل جاؤ، سونیا بھکیاں نو کھانا کھلاندے ہو، مہماناں دی قدر کردے ہو، اللہ کدی بھی تہاڈا ساتھ نہیں چھڈے گا. تسی تنگ دستاں دی مدد کردے ہو، یتیماں مسکیناں دے سہارا بندے ہو، اللہ تہاڈا کدی بھی ساتھ نہیں چھڈے گا. اے او بوجھ سی جڑا نبی پاک علیہ السلام نے محسوس کیتا، تو آہستہ آہستہ اللہ نے وہ بوجھ دور کر دیتا. فرمایا وہ بوجھ اسا دور کر دیتا جن نے تہاڈی کمر نو دورا کیتا ہویا سی، بوجھل کیتا ہویا سی. اور اگے فرمایا ورفعنا لک ذکرک، سونیا اسا تیرا ذکر تیری خاطر بلند کر چھڑیا. اے بڑی عظمت ہے. ورفعنا لک ذکرک، سونیا اسا تیرا ذکر تیری خاطر بلند کر چھڑیا. ازاں کیا جہاں دے کو ایمان والو، ازاں کیا جہاں دے کو ایمان والو، پس ذکر حق ذکر ہے مصطفیٰ کا، پس ذکر حق ذکر ہے مصطفیٰ کا، کہ پہلے حمد سے تو زباں پاک ہو لے، اور پھر نام لیں گے رسول خدا کا. نبی پاک علیہ السلام فرماندے نے قاضی ایاز مالکی شفا شریف پہلی جلد صفحہ 24 مطبوعہ بیروت کے اندر حدیث نقل فرماندے نے حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ نے روایت کرتے نے نبی علیہ السلام نے فرمایا آتانی جبریل علیہ السلام، میرے کول ایک دن جبریل آئے، فقالا، اور عرض کرنے لگے ان ربی و ربک یقول، سونیا میرا رب تے تہاڈا رب فرماندا ہے
अतदरी कैफ रफातु ज़िक्रा का, सोने क्या तुहानू पता है मैं तुहाडा जिक्र कितना बुलंद किया? मेरे आका अलैहिस्सलाम ने फरमाया कुल तो अल्लाह आलम, मैं जवाब दिता अल्लाह ही जाने। अल्लाह ताला ने जिब्रील नू भेजा, फरमाया सोने नू कह दो काला इज़ा ज़ुकिरता माई, सोने तेरा जिक्र बुलंद करना मतलब है कि जिथे मेरा जिक्र होएगा उथे तेरा जिक्र होएगा। इज़ा ज़ुकिरता माई, जिथे मेरा जिक्र होएगा उथे तेरा जिक्र होएगा। गोया के एक हदीस दे लफ्ज़ ने सोने तेरे जिक्र नू मैं अपना जिक्र बना छड़िया है। और सोने जेड़ा तेरा जिक्र करेगा वो मेरा जिक्र करेगा। सूरह कौसर की तफसीर के अंदर, तफसीर दुर्रे मंसूर के अंदर मौजूद है कि सोने मन ज़करनी वलम यज़कुर का, मन ज़करनी वलम यज़कुर का लैसा लहू फिल जन्नत नसीब। सोने जेड़ा मेरा जिक्र ते करे पर तेरा जिक्र ना करे ओदी नसीबां विच जन्नत है ही नहीं। मन ज़करनी वलम यज़कुर का लैसा लहू फिल जन्नत नसीब। सोने ओदे नसीबां विच जन्नत नहीं। किसी ने पंजाबी वाले ने बड़ी खूब गल की, कहंदा अल नबी बाजो अल्लाह नहीं कुछ ओ देंदा, नबी बाज अल्लाह नहीं कुछ देंदा, रोशन गर्ब हुंदा ते ना शरक हुंदा, ते जदों नाल गुरूर दे जिक्र करिए उल्टा दिल वाला काला वर्क होंदा। ओ जदों नाल गुरूर दे जिक्र करिए उल्टा दिल वाला काला वर्क होंदा। अल्लाह अल्लाह शैतान भी बड़ी कीती, अल्लाह अल्लाह शैतान भी बड़ी कीती, पर जिक्र जिक्र अंदर बड़ा फर्क होंदा। ओ जेकर मेरे हुजूर नो मन लैंदा ते बेड़ा उसदा कदी ना गर्क होंदा। ओ जेकर मेरे हुजूर नो मन लैंदा बेड़ा उसदा कदे ना गर्क होंदा। या मोहम्मद मन ज़करनी वलम यज़कुर का लैसा लहू फिल जन्नत नसीब। सोने जेड़ा मेरा ही जिक्र करी रखे तेरा जिक्र ना करे ओदी किस्मत विच जन्नत है ही नहीं। वो केड़ा मकाम है जिथे अल्लाह ने अपना जिक्र कल्यां कीता है, महबूब का जिक्र छड़ देता है कोई ऐसी जगह? कोई जगह ऐसी नहीं जिथे नबी का जिक्र, अल्लाह का जिक्र तो होवे, मेरे नबी का जिक्र ना होवे। कोई ऐसी जगह नहीं। अल्लाह ने किवें बुलंद किया जिक्र मुस्तफा का? अजान होंगी, अजान एक सर्वे रिपोर्ट के मुताबिक पूरी दुनिया के अंदर हर वक्त अजान है, किसी ना किसी पासे अजान हो रही है। मिसाल के तौर पर साड़ी फजर की अजान नमाज हो गई है, कोई मुल्क ऐसा भी है जिथे हुण फजर की अजान हो रही है। और इस तरह साड़ी उधर की अजान खत्म हो गई, किसी और की शुरू हो गई, किसी और की खत्म हुई, होर दी शुरू हो गई।
ਉਹਦੀ ਖਤਮ ਹੋਈ, ਸਾਡੀ ਜ਼ੋਰ ਦੀ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਈ, ਸਾਡੀ ਜ਼ੋਰ ਦੀ ਖਤਮ ਹੋਈ, ਕਿਸੇ ਹੋਰ ਮੁਲਕ ਦੀ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਈ। ਯਾਨੀ 24 ਘੰਟੇ ਅਜ਼ਾਨ ਹੋ ਰਹੀ ਹੈ, 24 ਘੰਟੇ। ਇਹ ਬਕਾਇਦਾ ਸਰਵੇ ਰਿਪੋਰਟ ਮੇਰੇ ਕੋਲ ਹੈ, ਦੱਸਿਆ ਜਾ ਸਕਦਾ ਹੈ ਕਿ ਇਸ ਵੇਲੇ ਕਿਹੜੇ ਮੁਲਕ 'ਚ ਕਿਹੜੀ ਅਜ਼ਾਨ ਹੋ ਰਹੀ, ਦੱਸਿਆ ਜਾ ਸਕਦਾ, ਪੂਰੀ ਰਿਪੋर्ट है। तो सर्वे रिपोर्ट के मुताबिक हर वक्त अजान हो रही है। अजाना विच नमाज़ां विच दरूदां विच सलामां विच, अजाना विच नमाज़ां विच दरूदां विच सलामां विच, जो लगन हर वेले सोहना, जो वजदे हर वेले सोहना, तराने सारे तेरे ने, जो वजदे हर घड़ी सोना, तराने सारे तेरे ने। खुदा पर माया महबूबा, खुदा पर माया महबूबा, ज़माने सारे तेरे ने। किसे मंग तेनू ना मोड़ी, किसे मंग तेनू ना मोड़ी, खजाने सारे तेरे ने। मेरे आका अलैहिस्सलाम का जिक्र कदों तो है, जरा सोच। साडे सारियां दे बाप आदम अलैहिस्सलाम ने, जदों आदम अलैहिस्सलाम नूं अल्लाह ने पैदा किया जन्नत के अंदर, आदम अलैहिस्सलाम ने दाना खा लिया, मसलहत के तहत हिकमत के तहत खवाया गया। जदों आदम अलैहिस्सलाम ने दाना खाधा, अल्लाह ने जमीन ते भेज दिता। आदम अलैहिस्सलाम किथे, अम्मा हवा जद्दे च बड़ा फासला है। दुनिया के उत्ते होर तीसरा इंसान तो है ही कोई नहीं सी, ये दो ही बशर सन, उन्होंने वखरे वखरे कर दिता। 300 साल रोंदे रहे, 300 साल जो रोंदे रहे ना, 300 साल। आदम अलैहिस्सलाम के दिल च एक दिन ख्याल आया कि जदों अल्लाह ने मैनू पैदा किया सी, जन्नत दे विच मेरे विच रूह फूकी, जगह जगह एक नाम लिखिया सी मुहम्मद, अपने नाम दे नाल एक नाम लिखिया सी मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। ते ये नाम वाला अल्लाह नू सब तो प्यारा ही है, तो तां ही लिखिया है ना। ये सोच के आदम अलैहिस्सलाम ने मेरे नबी का नाम लिया, या रब्बे बेहक़्क़े मुहम्मदिन लम्मा गफ़रत ली। पाक परवरदिगार 300 साल हो गए ने रोंदियां नू, तेरी बारगाह च माफिया मंगदियां नू, तौबा करदियां नू। या अल्लाह कोई जवाब नहीं मिलिया। या अल्लाह हुण तेनू मुहम्मद अरबी दा वास्ता पाने आ, हुण ते माफ कर दे। 300 साल तक जवाब नहीं दिता। जब मेरे नबी का नामे नामी इसमें गिरामी आया, फौरन अल्लाह वालों जवाब आया, फरमाया या आदम कैफा अरफ्ता मुहम्मदन सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम। ए आदम पहलों ए दस तैनू मेरे यार दा पता किवें लगा, तेनू मुहम्मद का पता किवें लगा। या अल्लाह पता किवें लगना सी, जदों तू जन्नत के अंदर मैनू पैदा किया, जदों मेरे विच रूह फूकी, तो जन्नत के दरख्तां दे पत्तियां दे उत्ते, जन्नत दे खिड़कियां दे दरवाजियां दे उत्ते, जन्नत दे पामियां दे उत्ते जगह जगह तेरे नाम दे नाल सोना सोना नाम लिखिया सी मुहम्मद सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम। सोनिया मैं समझ गया ये नाम वाला अल्लाह नू सब तो प्यारा है, तां ही तो लिखिया होया है। अल्लाह फरमाया प्यारे आदम तो सही समझे आई।
ਅੱਛਾ ਯਾਰ ਨਾਰੇ ਤੇ ਲੱਗ ਰਹੇ ਨੇ ਪਰ ਨਾਰੇ ਦਾ ਜਵਾਬ ਜੇ ਦੇਣ ਲੱਗਿਆ ਸਵਾਦ ਨਹੀਂ ਦਿੰਦੇ ਤੇ ਜਿੰਨਾ ਮਜਮਾ ਹੈ ਨਾ ਉਹਨਾਂ ਜਵਾਬ ਨਹੀਂ ਅੱਲਾਹ मरहबा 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 हाँ जी थोड़े थोड़े अगे अगे हो जाओ दोस्त जेडे ना थोड़े थोड़े अगे हो जाने पिछे वाले तंग हो रहे हैं थोड़े थोड़े अगे जगह काफी है हर बंदा ना 2-2 फुट अगे हो जाए अपने जिथे बैठा उतो 2-2 फुट अगे हो जाए तो जगह बन सकती है काफी जगह है तो जिन्ना माशाअल्लाह साडा मजमा हुंदा है तो जिन्ना है साडी ते मस्जिद गूंज उठनी चाहिए एक बंदा नारा लाउंदा 4 बंदे जवाब दे देने बस अल्लाह अल्लाह कैसे अल्लाह बाकी उसे ते अत पा लेंदे ने जे फर्ज खवाया हुंदा है इंज वजह नहीं ये खालिस मिलाद दियां महफिलां ने ते अल्हम्दुलिल्लाह मैं जिनी देर तक बयान करना जिक्र मुस्तफा ही करना ते जिक्र मुस्तफा तो उच्चा जिक्र तुसी मैनू दस दिओ जेड़ा अल्लाह ने बनाया मैं वो कर देना ते जे नहीं ते फिर कम से कम जिक्र मुस्तफा सुन के सुभान अल्लाह भी कहना चाहिए नारा भी लाए तो उच्चा लाओ मिलादी महफिल है वैसे भी अपना वतीरा बना लो महफिल च बैठ के सुभान अल्लाह माशाअल्लाह नारे लाउंदा नारा लगे तो नारा का जवाब सारे दिया करो तो गुजारिश है हजरत सैयदना आदम अलैहिस्सलाम को अल्लाह फरमाया प्यारे आदम तो सही समझे आए ये नाम वाला मैनू एडा प्यारा है जे मैं इस नाम वाले नु पैदा करना ना हुंदा मैं कोई शय पैदा ना करदा बल्कि लो लाहू मा खलक़तो का जे मैं इनू पैदा ना करना हुंदा मैं तैनू भी पैदा ना करदा ऐसे मस्जिद के अंदर जुमा पढ़ाते रहे ने हाजी मोहम्मद यूसुफ नगीना साहब रहमतुल्लाह अलैह किसी दौर च मैनू याद नहीं किहड़े संज पढ़ाते रहे ने तो 86 तक पढ़ाते रहे ने ऐस मस्जिद 86-87 तक वो ऐस मस्जिद जुमा पढ़ाते रहे ने हाजी मोहम्मद यूसुफ नगीना साहब जिन्हां दे बारे मशहूर है कि अल्लाह ने उन्होंने इल्मे लदुनी दिता सी वो नाल नाल शेरो शायरी भी करते रहे उन्होंने एक शेर मेरे ज़हन च आ गया अचानक वो कहंदे धरती न हुंदी न आसमान होंदे ए धरती न हुंदी न आसमान होंदे जे पैदा न अरशां दे मेहमान होंदे ओ जे पैदा न अरशां दे मेहमान होंदे सारे एक बार कह दो अल्लाह ताला हाजी सारे एक बार कह दो अल्लाह ताला हाजी यूसुफ नगीना साहब के दर्जात बुलंद फरमाए क्योंकि मैं कलाम उन्होंने पढ़े ए धरती न हुंदी न आसमान होंदे ए धरती न हुंदी न आसमान होंदे न पैदा जे अरशां दे मेहमान होंदे ये जो मैं आख्या ना कि उन्होंने को इल्म लदुनी सी ये गल मशहूर है कि मैं खुद उस्ताद मोहतरम इमामुल मुनादिरीन हजरत अल्लामा मौलाना मोहम्मद सईद अहमद असद साहब ने सवाल किया मैं कहा जी हाजी यूसुफ नगीना साहब रहमतुल्लाह अलैह उन्होंने बारे ये सुनिया है कि उन्होंने को इल्म लदुनी सी फरमान लगे ये तो मैनू पता नहीं भी वो केड़ा इल्म सी उन्होंने कोल फरमांदे ने एक हवाला मैनू लभ नहीं सी दिया किताब चो कोई हवाला चाहिए सी हवाला भी याद है हजरत अब्दुल्ला बिन अब्बास रदी अल्लाह तआला अन्हु दा कौल सी कि कुरान दे उत्ते जिथे कादा यकादो तो मजारे आया ना ओदा वकू नहीं होया ये हुण ग्रामर दी गल है एक असूल दी गल है आम बंदे नूं दी समझ नहीं लगनी कादा यकादो तो जिथे मजारे आया ओदा वकू नहीं होया ये हजरत अब्दुल्ला बिन अब्बास दा कौल है मुफस्सिर कुरान दा फरमांदे मैं लब थकिया लभ्या नहीं कुदरती हाजी साहब किबला हुजूर किबला मुफ्ती साहब को आया करते थे रहमतुल्लाह अलैह को तशरीफ ले आए
استاد محترم فرماندے نے کہ حاجی صاحب مینوں پوچھن لگے صاحبزادہ صاحب کی گل ہے کی لب رہے ہو؟ کہنے جی ایک حوالہ نہیں مل رہا. کیڑا حوالہ؟ آخیا بڑی کتاباں کھولیاں. انہیں کہا نسیم الریاض ہے ہی یہ شفا شریف دی شرح ہے عربی چ. انہیں کہا ہے. انہیں کہا لے پڑھ. فرماندے نے پڑھیا تے این کر کے کتاب بند ایداں پڑھی کتاب پڑھ کے فرمان لگے یہ آلہ پڑھ. کوئی فرشت نہیں ویکھی کوئی کھول کے نہیں ویکھی. فرمایا اینج کھولی کتاب تے مینوں کہن لگے اے لے پڑھ لے. ہن اینوں علم لدنی آکھیے کہ کی آکھیے؟ علم لدنی ہے نا بھی کتاب بھی نہیں ویکھی حوالہ کٹ کے اگے رکھ دیتا. تو انہاں دا شعر سی. تو نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ فرمایا پیارے آدم لو اللہ ما خلقتک جے میں اینو پیدا نہ کرنا ہوندا میں تینوں بھی پیدا نہ کردا. اللہ تعالیٰ نے فرمایا ہن آدم علیہ السلام نے فرمایا اللہ نے فرمایا ذوالقرنی دے لفظ نے فرمایا آدم تو تے صرف ایدا نال بھی اپنے واسطے ایدا وسیلہ پیش کر کے دعا منگیو کدی اپنی پوری اولاد واسطے دعا منگ چھڑ دو میں سارے انو معاف کر چھڑ دوں. نبی اکرم صلی اللہ تعالی وسلم فرمانے نے اللہ نے فرمایا آدم جے میں اینو پیدا نہ کرنا ہوندا لو لا ہو ما خلقتو کا میں تینوں بھی پیدا نہ کرتا. حدیث اتنی ہے پر یہ اتنے جڑا میں تبصرہ کرنا چاہنا وہ یہ ہے تسی بھی اپنا مکان بنا دیو. مکان بنا دیو نا جو تسی اپنا مکان بنا دیو تے پھر کی کر دیو وہ دے تے اپنا نام لکھ دیو. ملک ہاؤس انصاری ہاؤس رحمانی ہاؤس شیخ ہاؤس قادری ہاؤس نقشبندی ہاؤس چشتی ہاؤس یہ لکھ دیو نا یا اپنا نام لکھ دیں دیو. کدی انج بھی ہویا کہ ماجا جڑا انہیں مکان بنایا تے ساجا اپنا نام لکھ گیا؟ ادھا تے کدی نہیں ہوندا. اگلا لکھن دینا جنہیں اتنا خرچہ کیتا. پھر جنت دے اندر جگہ جگہ میرے نبی دا نام کیوں لکھیا ہے؟ کدی اس بریکی چ جاؤ کہ جنت دے اندر جگہ جگہ میرے نبی دا نام کیوں لکھیا ہے؟ جے نہیں سمجھے تو سمجھ گئے تو ٹھیک ہے نہیں تو میں سمجھا دینا. مینوں کہن دیو پھر جنوں تسی جنت کہن دیو وہ مصطفیٰ ہاؤس ہے کیونکہ خدا خالق ہے جنت کا نبی وارث ہے جنت کا. خدا خالق ہے جنت کا نبی وارث ہے جنت کا. وہ جنت کو بنا جانے وہ جنت کو بنا جانے یہ جنت کو بسا جانے وہ جنت کو بنا جانے یہ جنت کو بسا جانے. مقام مصطفیٰ کیا ہے مقام مصطفیٰ کیا ہے محمد کا خدا جانے. مقام مصطفیٰ کیا ہے محمد کا خدا جانے. اور اللہ نے فرمایا تیرا ذکر تیری خاطر اسا بلند کر چھڑیا. کنا بلند کیتا؟
میں عرض کر رہا سا او مقام دسو جتھے میرے نبی دا ذکر نہیں. اذان ہوندی ہے، اذان وچ بھی میرے نبی دا ذکر ہے. بلکہ انسان دے پیدا ہون تو لے کے مرن تک مینوں او موقع دسو جتھے میرے نبی دا ذکر نہیں. بچہ پیدا ہویا، بچہ پیدا ہویا، پیدا ہوندے ہی او دے کان وچ اذان پڑی گئی. تے اذان دے اندر صاف لفظ نے اشہد ان محمد رسول اللہ، اشہد ان محمد رسول اللہ. یارا پیدا تے بچہ ہویا ہے، کان وچ اذان پڑی ہے تے محمد رسول اللہ دا کی مطلب؟ اخی دم بدم نام محمد ہی لیا کرتے ہیں، دم بدم نام محمد ہی لیا کرتے ہیں. ہم تو اس نام کی برکت سے جیا کرتے ہیں، ہم تو اس نام کی برکت سے جیا کرتے ہیں. نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ جشن عید میلاد النبی. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تکبیر، نعرہ حیدری، جشن عید میلاد النبی. واہ، نعرہ لگے تے ادھا لگے. تسی بھی بڈھے بندے نوں زمائی جاندے ہو، میں تے کیا سکتا پر ڈر گیا. اللہ یا رسول اللہ چل زندہ آباد. ایک نعرہ میں لوا دینا تاکہ تم سارے نوں پتہ لگے نعرہ کدھر لوانا ہے. نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، جشن عید میلاد النبی، جشن عید میلاد النبی. سرکار کی آمد، سرکار کی آمد، لجپال کی آمد، منٹھار کی آمد. لو اے ترتیب رکھو نا نعرے دی. وہ ایک ادھا لا کے چپ کر دینا، پھر دوجا لاؤں وہ بھی ادھا لا کے چپ کر، پورا پورا نعرہ. لو توجہ فرماؤ، انہیں نعرے بھی یاد کروانے پہن گے تو یاد کر لو. اتنے چر ہو گئے نعرے لوگ. لو توجہ فرماؤ، گزارش یہ ہے بچے دے کان اذان پڑی. اچھا پھر کی کرتے ہیں؟ سنت طریقہ تے یہی ہے نا، 7ویں دن عقیقہ کرو، نالے او دے وال اتارو، او دے وال اتار کے او جننے وال ہون او دے مطابق انہیں وزن دی چاندی او دا صدقہ کرو. اچھا کئی لوگ کی سستی کر جاندے نے، کرنا چاہیے. حدیث کے اندر آتا ہے کہ جیڑا جس بچے دے وہ چانڈ جنوں تسی کہندے اتار کے انہاں والاں دے برابر چاندی صدقہ کر دیتا جائے، ساری زندگی انہوں سر دی بیماری نہیں ہوتی. لیکن اسی سستی کر جانے ہیں. اونے وزن دی چاندی صدقہ کر دیتا جائے، او چاندی دی قیمت کٹ کے پیسے صدقہ کر دیتے جان. تو عقیقہ کرتے ہیں، جدو عقیقہ کر دو ادو کی کرتے ہیں؟ مولوی صاحب نے بلایا، مولوی جی ساڈے منڈے دا عقیقہ ہے، تسی بھی آ جاؤ. کئی لوگ تے عقیقہ ہور طرح کرتے ہیں، پر اکثر لوگ عقیقہ کیویں کرتے ہیں؟ مولوی صاحب نے بلا لیا، مہماناں نوں بلا لیا، مہماناں نوں بلا کے کہندے جی تلاوت کرو. تلاوت بھی ہو گئی کہ ہن نعت پڑھو، ہن ختم شریف پڑھو. میں کہ نعت کا دے واسطے، ختم کا دے واسطے. نعت بھی میرے نبی دی، ختم وچ بھی درود میرے نبی تے. اخی ہم تو اس نام کی برکت سے جیا کرتے ہیں، ہم تو اس نام کی برکت سے جیا کرتے ہیں. دم بدم نام محمد ہی لیا کرتے ہیں،
کی برکت سے جیا کرتے ہیں، ہم تو اس نام کی برکت سے جیا کرتے ہیں۔ بڑی شان، بڑی شان، بڑی شان۔ اچھا پھر بچہ جوان ہویا، ہن کہندے جی دی منگنی کر لو۔ منگنی کی تھی، ہن کی تھی شادی۔ شادی کرنے واسطے ویسے کوشش کریا کرو شادی اونجی کرو جویں شریعت دے مطابق سوکھا سوکھا ہے کام۔ تسی آپ اوکھے ہوندے ہو، او جی منڈے دی شادی کیتی جی لاکی دورا ہو گیا، پھر تو آپ دورا کیتا ہے، تینوں کس نے آکھیا؟ کڑی دی شادی کیتی جی اٹھ ہی نہیں سکے، اٹھنا تو کی ہے؟ اینے لاکھ خرچہ ہو گیا، 50 لاکھ خرچہ کر دیتا، 60 لاکھ خرچہ کر دیتا، کیوں؟ میں تاں کیتا لوکی آکھن گے لو جی بچی دی شادی کیتی ہے تے شادی بچی دی کیتی ہے، خرچہ نہیں کیتا، میں تاں کیتا۔ اچھا تو 10 لاکھ دی روٹی کھوا چھٹ لوکاں نوں، 10 لاکھ دی بھی روٹی کھوائیں گا نا، جے ٹرن لگیا کسی نہ کسی نے کہہ دینا نمک گھٹ ہی سی، ویسے کسی کہنا نمک گھٹ سی، کسی نے کہنا سی گوشت پورا نہیں سی گلیا، کسی نے کہنا سی چاول تے ٹھنڈے سی، تیرے تے 10 لاکھ دے پانی پہ گیا نا، انہاں نوں راضی کرنا ہے تو۔ اور پھر اسی طرح منڈے دی شادی کر دے، نبی پاک علیہ السلام دے امتی میرے نبی دی شریعت نوں سمجھ، یہ شریعت صرف افسانوی طور تے پڑھنے واسطے نہیں، یہ عمل کرنے واسطے ہے۔ شادی دے اندر ایجاب و قبول اور گواہ یہ فرض نے، شادی دے اندر ایجاب و قبول تے گواہ یہ فرض نے، حق مہر یہ واجب ہے، خطبہ تے ولیمہ یہ سنت ہے۔ خطبہ تے ولیمہ لے تیری شادی مکمل ہوگی، یہ کوئی ضروری ہے کہ 50 گولیاں چلائیں گا تو پھر شادی مکمل ہوئے گی، 75 کارتوس ضائع کریں گا تو پھر شادی مکمل ہوئے گی، یا ڈانسراں نوں منگوائیں گا انہیں تو تھی پیسے سٹیں گا تو پھر شادی مکمل ہوئے گی؟ نہیں، شادیاں تے بڑیاں سوکھیاں سی، تسی آپ اوکھیاں کرنے جانے۔ شادیاں کیتیاں جانیاں سی بڑی سادہ سادہ۔ نبی پاک علیہ السلام دے ایک صحابی حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ بڑے امیر صحابی نے، تے او نبی علیہ السلام کو ملنے واسطے آئے، تے صحابہ کرام اکثر زیادہ سفید کپڑے پاندے سن، تے سفید کپڑے تے کوئی چیز لگی ہوئے نا واضح نظر آندی ہے، وہ کھٹا نظر آیا، زرد رنگ لگا نظر آیا کپڑے تے۔ نبی علیہ السلام نے فرمایا عبد الرحمن بن عوف تیرے کپڑے تے زرد رنگ لگا، خیر ہے؟ آقا میں شادی کر لی، آقا میں شادی کر لی۔ ایڈا امیر صحابی تے نبی پاک نو پتہ ہی نہیں انہیں شادی کر لی، یہ مطلب انہیں نبی علیہ السلام نو نہیں بلایا شادی تے میرے نبی نو شادی تے نہ بلایا جائے تے میرے نبی ناراض نہیں ہوندے۔ تینوں کو کہہ دے کہ انہیں بندے گھٹ منگے نے تے تینوں میں نہیں بلا رہا، نکاح شادی تے نہیں لے کے جانا، تو کہنا بس ٹھیک ہے، آج تو بعد تیرا میرا من جین ختم۔ یہ نہ دین ہے، یہ دین سکھنا آندے ہو کہ جی وہ شادی تے انہیں کہا بھی بندے 20 چاہیے نے، وہ دے گھر دے 40 بندے نے، ہن تینوں کتوں سد لوے؟ یار تیرے نال اتنا چر ہو گیا، 15 سال تو تعلق ہے تیرے نال، 150 سال تو تعلق ہے، تے تو یہ ایک قدر پائی مینوں شادی تے نہیں سدیا، منڈے دی شادی تے نہیں سدیا، کڑے دی او بھائی جنہ کو اللہ نے انہوں گنجائش دیتی ہو تے مطابق انہوں کرن دیو۔ اس وجہ تو ناراض ہونا کہ مینوں سدیا کیوں نہیں، یہ بڑی گھٹیا سوچ ہے۔ میرے دوستان نبی پاک علیہ السلام نے اس مسئلے نو سمجھا دیتا۔ عبد الرحمن بن عوف نو فرمایا تیرے زردہ رنگ لگا کی گل ہے، سونیا شادی کر لئیے۔ نبی علیہ السلام نے فرمایا صرف اینا فرمایا ولیمہ کیتا ہی کہ نہیں، جے نہیں کیتا تو ولیمہ کر دے کیونکہ ولیمہ سنت ہے۔
सौखा सौखा काम बहरहाल लड़का तैयार होया हुण दूल्हा बनाया दूल्हा बनाने तो बाद लड़के नूं नवाया धोया नवा धोआ के दूल्हा बनाया दूल्हा बना के हुण सीधा गड्डी च नहीं जांदा पहले मस्जिद विच जांदा है मौलवी साहब मस्जिद के अंदर मौजूद ने मौलवी जी मैं नफल पढ़ना चाहना नफल पढ़ ले आखिर जी हुण दुआ कर दो खैर खरीयत नाल जाइए ते खैर खरीयत नाल आइए मौलवी साहब हाथ चुकदे ने वो भी कहंदे ने अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मदिन मौलवी साहब जाना ते बयान वास्ते है तुसीं आंदे अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मदिन फिर मेरे नबी दा जिक्र अखे हम तो इस नाम की बरकत से जिया करते हैं हम तो इस नाम की बरकत से जिया करते हैं दम बदम नाम मुहम्मद लिया करते हैं दम बदम नाम मुहम्मद ही लिया करते हैं हम तो इस नाम की बरकत से जिया करते हैं हम तो इस नाम की बरकत से जिया करते हैं। शादी हो गई हम शादी वास्ते तुर पे जी बरात अगले घर चले गए अगले घर एक रजिस्टर वाला आ गया उन्हें कहा जी साइन करो साइन भी ले ले हुण का इंतजार है जी मौलवी साहब आ रहे हैं भी निकाह ही करना मौलवी साहब का की काम है नहीं जी मौलवी साहब आ रहे हैं निकाह पढ़ाना है सुन्नत तरीके से निकाह पढ़ाया जाएगा तो मौलवी साहब आउंदे ही कहंदे पहले पढ़ बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम वो कहंदा बिस्मिल्लाह कई मुंडे जिहड़े ना इन्हां नूं कलमे भी नहीं आउंदे डबल एमए कर लेंदे ने कलमे नहीं आउंदे नमाज नमाज अत्ता यात ऐतल कुर्सी दुआए कनूत तो बड़ी दूर की गल है आ कलमा सही नहीं होता आ साडे के ला इलाहा इल्लल्लाह या ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह कलमा ही गलत पढ़ते ने कलमा ही दस तेरी दुनियावी तलीम नूं मैं की करा तू मुसलमाना दे घर पैदा होया तेनू कलमा नमाज नमाज दा तरीका रोजे का तरीका हज का तरीका जनाजे का तरीका जनाजे दी दुआवां नमाज दी दुआवां ये तो तेनों वैसे ही होनी चाहिए ने ईमान दी सिफत होनी चाहिए ने हुण तो खैर शार्टकट काम हो गया अजकल ईमान दी सिफत घट ही पढ़ाते ने अच्छा तो जिहड़ा निकाह हुंदा ना बाकी सारे खुशो खुरम होंदे ने ते ओह परेशान हुंदा उहनूं सब तो वड्डी परेशानी पता की हुंदी यार मौलवी साहब ने पढ़ाउणा ते मैनूं आउणा नहीं उन्हें परेशानी यह होंगी है निकाह तो बाद तुम देखो होशाश विशाश हो जाता है निकाह तक उन्हें टेंशन होंगी है कि बेइज्जती ना हो जाए अच्छा मौलवी साहब ने कला कला लफ्ज करके पढ़ाना बिस्मिल्लाह वो भी कहना बिस्मिल्लाह फिर रहमा तो कई निर्रहीम निर्रहीम ला इलाहा हाँ जी की आख्या ला इलाहा हाँ जी की आख्या ये हाल ना साडे मुसलमान जवाना दा तो मेरे दोस्त गौर करते जाना मौलवी साहब आगे कहते ईमान दी सिफत पढ़ ईमान दी सिफत पढ़ाइया फिर कहते ने पढ़ कलमा शरीफ ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम अशहदु अन ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका लहू व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु कोई आया तो निकाह पढ़ने वास्ते खर्चा कीता बरात दा निकाह पढ़ाने वास्ते आए तो निकाह पढ़ने वास्ते आए मौलवी जी दे विचों मेरे नबी दा नाम क्यों आ गया अखे हम तो इस नाम की अले गूंज नहीं पई गूंज पानी चाहिए हम तो इस नाम की बरकत से जिया करते हैं हम तो इस नाम की बरकत से जिया करते हैं दम बदम में मोहम्मद लिया करते हैं हम तो इस नाम की बरकत से जिया करते हैं। लो शादी हो गई ब्याह हो गया घर आए वापस वक्त मुकर्रा ते अल्लाह ने बेटा दे दिता हुण जो बेटा होया ते कई तो बेचारे कुछ नहीं करते कई बेटे की खुशी के अंदर वो कहते जी अल्लाह ने बेटा दिता है
تے دادا کہندا اللہ نے مینوں پوترا دیتا ہے، باپ کہندا اللہ نے مینوں بیٹا دیتا ہے، اسی ایدی خوشی وچ میلاد کرنا ہے۔ محفل میلاد کی جاندی ہے اکثر جگہ، جہاں مثالاں میں تمہیں پچھلے تو پچھلے جمعے بھی دتیاں۔ میلاد کیتا جاندہ ہے، وہ جدو میلاد کیتا جاندہ ہے، میلاد کرنے والے نوں سدیا جاندہ ہے جی میلاد کرنا ہے، وہ کہندا پڑھو صلی اللہ علیہ یا رسول اللہ، نعت ہوندے نعت خواہ آندا ہے، کہندا صلی اللہ علیہ یا رسول اللہ، خطیب ہوندا ہے تے نحمدہ و نصلی علی رسولہ الکریم وعلی آلہ وصحبہ وعلی آل محمد وعلی آل محمد وعلی آل محمد۔ بھئی پڑھنا تے میلاد نبی دا نام کتوں آ گیا؟ اخی ہم تو اس نام کی برکت سے جیا کرتے ہیں، دم بدم نام محمد ہی لیا کرتے ہیں، دم بدم نام محمد ہی لیا کرتے ہیں۔ اچھا پھر زندگی گزار کے ایک وقت تو بھی ہونا ہے، بچہ بڑھا ہو جائے گا، جدو بڑھا ہو گیا پھر ایک وقت ہونا ہے ایس جہان نو چھڑ دینا ہے۔ ایک وہ جہاں، ایک یہ جہاں، ایک وہ جہاں، ایک یہ جہاں ہے فاصلہ ایک سانس کا، ایک یہ جہاں، ایک وہ جہاں ہے فاصلہ ایک سانس کا، اگر چل رہی ہے تو یہ جہاں، اگر رک گئی تو وہ جہاں، چل رہی ہے تو یہ جہاں، اگر رک گئی تو وہ جہاں، ایک سانس دا فاصلہ ہے۔ میرے دوستوں پھر ایک ویلا وہ بھی ہونا ہے، سانساں ختم ہو گئیاں، سانساں رک گئیاں، نبضاں رک گئیاں، ڈاکٹر جواب دے گئے، حکیم جواب دے گئے، طبیب جواب دے گئے، ہن کی ہے جی اسرائیل دے آن دا ویلا، اسرائیل لے کے جان کٹ کے ہن غسل دتا جاندا ہے، غسل دین تو بعد کوئی کلمہ شریف پڑھ دے۔ میرے دوستوں غسل دتا، غسل دے کے کفن دتا، چوک کے قبرستان لے گئے، قبرستان لے جا کے مولوی صاحب جنازہ پڑھان لگے۔ جدو جنازہ پڑھاندے نے تے پھر کی کردے نے، کہندے نے جی کلمے پہلے طریقہ سن لو، پہلے جنازے دا طریقہ سن لو، 4 تکبیر نماز جنازہ، فرض کفایہ سلام واسطے اللہ تعالیٰ دے تے درود واسطے، درود واسطے محمد عربی صلی اللہ علیہ وسلم دے ایک کوئی نماز والا درود پڑھ دیو، اللہم صلی علی محمد وعلی آل محمد پڑھ دیتے جنازہ پائیو۔ میرے نبی دا نام کتوں آ گیا؟ آخی ہم تو اس نام کی برکت سے جیا کرتے ہیں، ہم تو اے میں تو انہوں اتنا یاد کروا دینا تو کلے پھر دیں گنگناندے پھرو گے تھے کہ ہم تو اس نام کی برکت سے جیا کرتے ہیں، ہم تو اس نام کی برکت سے جیا کرتے ہیں، ہم تو اس نام کی برکت سے جیا کرتے ہیں۔ اچھا جنازہ پڑھ لیا، ہن چکے قبرستان لے گئے، قبرستان لے گئے، جا کے قبر کڈی ہوئی ہے، قبر دے وچ رکھیا، اتے پائی مٹی، ڈاٹا پائیاں اتے مٹی پاؤن لگ پہ، ایک نہیں دو نہیں چار بک نہیں، پر بک عرف کڑی فرماندے نے پر بک مٹی دے پاؤن دے، اے پر بک مٹی دے پاؤن دے، تے کر دے تیرے اچے منگ دعائی کرانو آن دے، تے پھر نہ پاؤں دے پھیرا۔ قبر رکھیا واپس آ گئے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا صحیح بخاری دی حدیث ہے جلد 1 صفحہ 178، تسی چھڑ کے آ گئے، فوراً 2 فرشتے آ گئے، وہ اٹھا کے بوندے نے مر ربوں کا، تیرا رب کیڑا ہے؟ اچھا ویسے جڑے 3 سوال نے نا یہ صرف ابو داؤد شریف چ نے، بخاری چ بھی کوئی نہیں، مسلم چ بھی کوئی نہیں۔
بخاری مسلم صرف ایک کوئی سوال ہے تیجا، دوسرے پہلے دو کوئی نہیں. ابو داؤد شریف کے اندر 3 سوال ہے. فرشتے کہتے ہیں مر ربوں کا، دس تیرا رب کون ہے. بندہ نیک ہوئے آکھے گا ربی اللہ، میرا رب اللہ. تے جے نکما ہویا پیڑا ہویا تے آکھے گا ہاں ہاں لا ادری، میں تے جاندا ہی نہیں میرا رب کون ہے. ماں دینوں کا، تیرا دین کیڑا ہے. وہ کہندہ دینی الاسلام. اگر نیک بندہ ہوئے گا دنیا کے اندر نبی دا وفادار بن کے رہا ہوئے گا، وہ کہے گا دینی الاسلام، میرا دین اسلام ہے. تے جے پیڑا ہویا تے آکھے گا ہاں ہاں لا ادری، میں نہیں جانتا میرا دین کیڑا ہے. جو تیجا سوال میری ادھر دو ہے تو باقی نہیں. چلو میں تسی کہتے ہیں لنگر لیٹ ہے تو میں تاں تھوڑا لمبا کر رہا. بہرحال جدو بندہ دفن ہویا، دفن کیتا تے 2 سوال ہو گئے. تیجا سوال کیڑا ہے؟ سامنے میرے نبی دی تصویر ہوندی کہندے ما کنت تقول فی حاضر رجل، ما ما کنت تقول فی حاضر رجل، ایس نورانی چہرے والے محبوب دے بارے کی کہنا ہوندا سے. یہ تیسرا سوال ہے. فرشتیاں نو کو پوچھے تسی آئے ہو قبر دے وچ سوال کرنا، جدو تسی کیا پی مر ربوں کا، انہیں کہہ دیتا میرا رب اللہ. گل مک جانی چاہیے سی بھی اللہ نو منن والا ہے. چل جے پھر بھی نہیں مکی تو تسی پوچھے ماں دینوں کا، تیرا دین کیڑا ہے. ربی اللہ دا مطلب ہے اللہ نو ماندا ہے، بت پرست نہیں. اللہ نو منن والا ہے ایک اللہ نو، تے گل مک جانی چاہیے سی. اگلا سوال کر دیتا ماں دینوں کا، تیرا دین کیڑا ہے. انہیں کہہ دیتا دینی الاسلام، میرا دین اسلام ہے. ہن اس تو بعد گل مک جانی چاہیے. ایک اللہ نو منن والا میں یہودی بھی نہیں، عیسائی بھی نہیں، کھتری بھی نہیں، ہندو بھی نہیں، براہمن بھی نہیں، میں مسلمان ہاں. پر گل پھر بھی نہیں مکی. تیسرا اور کمپلسری سوال جڑا ہے، فرشتے کہنے نے ما کنت تقول فی حق حاضر رجل، اس نورانی چہرے والے محبوب دے بارے کی کہنا ہے. وہ کہندا ہو محمد رسول اللہ، ہم تو اس نام کی برکت سے جیا کرتے ہیں، ہم تو اس نام کی برکت سے جیا کرتے ہیں. فرمایا فَإِذَا فَرَغْتَ فَانْصَبْ، سونے جدو تبلیغ والی ڈیوٹی تو فارغ ہوگو نا، فَانْصَبْ، پھر اللہ دی عبادت مشغول ہو جایا کرو. یہ مطلب ہے کہ مولوی صاحب تقریر کر کے تھک گئے انہوں نے نماز بھی معاف. فرمایا سونے جدو تبلیغ والی ڈیوٹی تو فارغ ہو جاؤ، مثلا تبلیغ کر دے ہو ہن کر کے فارغ ہو گئے ہو تو فارغ نہیں بیٹھنا، ہن اللہ دی عبادت و ریاضت شروع کر دو. وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب، اپنے رب وال راغب ہو جاؤ، اپنے رب وال رو رو کے اللہ دی بارگاہ دے اندر دعاواں. سانوں بھی یہ کرنا چاہیے، ویلے نہیں رہنا چاہیے. یا تو روزی کماؤ، یہ روزی نہیں کما رہے تو پھر اللہ دا ذکر کرو، اللہ نو یاد کرو، اللہ دی عبادت کرو. نہ عبادت کرو نہ روزی کماؤ تو ویلے بیٹھے چوکا دے اندر گپا مارن دا کوئی مقصد نہیں، کوئی فائدہ نہیں. بلکہ کوئی بندہ تمہیں چنگا نہیں آکھے گا. جڑا بندہ کام کردا وہ اپنا ہی ہے، کسی دا نہیں کردا. وہ روزی کما کے اپنے کر لیندا، لیکن لوکیاں دے یار منڈا بہت اچھا ہے، اپنا کام نال کم رکھدا ہے. جیڑا لفنڈر ہر ویلے صبح تو لے کے شام تک ویلا گپا ہانکدا رہندا چوک چ، لوکی جو خدا کوئی رشتہ بھی رکھنا ہوے لوکی کہندے آہو دیکھ لو بھائی وہ بیٹھا ہے، یہ ہر ویلے اتنے ہی بیٹھا رہندا کردا کردا کچھ کہندے نے کہ نہیں کہندے. تو میرے دوست اس واسطے اللہ فرمائے فَإِذَا فَرَغْتَ فَانْصَبْ وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب. سونے جب تبلیغ والی ڈیوٹی تو فارغ ہو جاؤ پھر اللہ کی عبادت کریا کرو اور رب دی بارگاہ وال اللہ وال متوجہ ہو کے دعا کریا کرو. وآخر دعوانا ان الحمدللہ.